اب میں بلا تاخیر دعوت کتاب کے لیے سخن دیتا ہوں سرمایہ اہل حدیث خطیب ابن خطیب حضرت مولانا قاری عبدالحفیظ فیصل آبادی صاحب جو کہ مائک پر آئیں اپنا خصوصی خطاب فرمان قاری عبدالحفیظ فیصل آبادی صاحب اینا تو آن تو پہلا اپنے جاگن دا ثبوت دیتا جائے نعرہ تکبیر نعرہ تکبیر مرکزی جمعیت اہل حدیث عالمیہ جماعت مرکزی جمعیت اہل حدیث عالمیہ پاکستان السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمد للہ وکفی وسلام علی عباده الذین اصطفى خصوصاً على سيدنا ومولانا هادينا ومرشدنا محمد المصطفى الذي ما ضل وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ورضوان الله على أصحابه الأتقياء ولعنة الله على من كذب وتولى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم
يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. قوت عمل سے سمجھ آ گئی کو ہو جائے گا ٹھیک ہے. یہ بیس بہت زیادہ کھلی ہے, ہلکی جی آواز بیس والی وجدی ہے تو اگے پیچھے کرنا پیندا ہے تے تسی او دے درمیان سمجھ جانا سی نا. تسی ماشاءاللہ ساؤنڈ اپریٹ کر دیو. خطبہ میں پڑھیا تواڈے واسطے 2 ہاتھ لمبا کیتا ہے خطبے نو کہ تانوں تھوڑا جا تسی اے دے درمیان ہی اپنی آواز نو بیلنس کر لو. سمجھ آ رہی بات دی ماشاءاللہ گل سمجھ آنی چاہیے. باقی آوازاں 6-10 دا تے مینوں نہیں کوئی پتہ, گل سمجھ آئے. اگر گل سمجھ آئے میرا تہاڈا فائدہ اتنے آن دا, تے جے سمجھ نہ آئے تو پھر کوئی فائدہ میری نظر اندر تے نہیں. باقی ہر بندہ صاحب رائے اپنی رائے رکھدا ہے. میں عرض کیتا قوت عمل سے ہر پست کو بالا کر دے, دہر میں اسم محمد سے اجالا کر دے. اللہم صلی علی محمد وعلی آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد و ثنا اللہ جل شانہ جل جلالہ واسطے, درود و سلام امام کائنات, امام الہدا, امام الانبیاء, فخر انسانیت, محسن اعدا, حبیب کبریا, میرے اور تہاڈے پیارے پیغمبر, پیر و مرشد, رہبر و رہنما سیدنا کریم جناب احمد مجتبی. پھر درود پڑھیں سارے ماشاءاللہ. سیدنا کریم جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وأہل بیتہ واصحابہ وازواجہ وذریتہ وسلم واسطے. میرے عزیز پیارے پیارے بھائیوں, ساتھیوں, دی وقار بزرگوں, قابل صد احترام اگر آواز پہنچ رہی ہے سننے والی روحانی ماؤں, معززات بہنوں, دعا ہے اللہ مالک الملک اپنی رضا رحمت نال میرا تہاڈا مل بیٹھنا اج دی اس عظیم الشان محفل مجلس نو, اس پروگرام نو, اس عظیم الشان محفل مجلس نو, اس کانفرنس نو اللہ سبحانہ و تعالی اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے, اور جو کچھ اے دے اندر پڑھیا پڑھایا جائے, سنیا سنایا جائے, اللہ سبحانہ و تعالی دے تے عمل دی توفیق عطا فرمائے. اور میری حاضری سمیت تمام علماء کرام دی تشریف آوری اللہ سبحانہ و تعالی تواڈی ساریاں دی تشریف آوری بھی قبول فرمائے. پیارے بھائیوں, اے چھوٹے بچے جس طرح اج تشریف فرمان ہے سنن واسطے, اسی بھی اپنے بڑیاں نو سنن جاندے. مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ, دادا استاد, بلکہ استاد جی بھی, دادا استاد جی بھی, حضرت قاری عبدالحفیظ صاحب نور اللہ مرقدہ رحمت اللہ علیہ, انہاں نو سنن واسطے جایا کر دے, سنیا کر دے, انہاں نو دیگر بڑیاں نو سن دے, یا خطبات جمعۃ المبارک ہوندے جتھے بھی اسی پڑھ دے دوران تعلیم یا اپنے گھر دے اندر, اپنے ادارے اندر.
تے پیارے بھائیو اے بچیاں واسطے میں خصوصی بات کر رہا کہ ادوں دیاں باتاں یاد نے. برخوردار چھوٹے ویرو پیارے بھائیو، میرے استاد جی حضرت حافظ محمد یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ، سارے کہہ دیو رحمت اللہ علیہ. تانوں تے بھی پتہ کوئی نہیں، تسی ہن میں گل وڈی نہیں کراں گا پھر اپنے ہی میرے مخالف ہو جاندے نے کہ تسی سارے ماشاءاللہ ولیاں نو مانتے ہو، اولیاء اللہ دا اکرام کردے ہو، احترام کردے ہو. ہور جماعتاں نے جنہاں دے اندر جویں جویں بزرگ ہوندا جاندا اللہ دا ولی تے جناب مقرب اللہ دامت برکاتہم العالیہ تے وڈی سیٹ تے جلسہ حضرت کرن نہ کرن حضرت آ کے بیٹھن گے، سارے نے وڈے حضرت جی نال سلام لے کے جانا ہے. تے میرے تیرے واسطے اے پروٹوکول رہ گیا کہ جویں کیویں بھی میری تیری جماعت ایک کوئی جماعت مختلف ناماں نال کام کر رہی ہے، اسی سارے اہل الحدیث ایک کوئی جماعت رکھنے ہیں تقریباً. تے جویں جویں خطیب جویں جویں میں تے طالب علم اپنے بڑیاں دی بات کراں گا، جویں جویں خطبہ بڑے ہوندے جان انہاں نو پراں پراں کردا جانا. نہیں جی نہیں، ہن تے انہاں دا جی گلا نہیں چلدا، ہن تے جی بزرگ ہو گئے جی، کتھوں جی حضرت وہ گلاں رہیاں جی، ہن چھڈو جی، ہن کیڑی گل کردے ہو جی تسی جی، او فلانے نویں نو سدو جی. بزرگاں نو اللہ مغفر گل ہے نہیں، پھر بزرگاں نو چھڈ لا ہی پراں مگروں دینے آ تے واز اسی سننے آ. دیر رات ساڈیاں مسیتاں سنایا جاندا ہے کہ جویں پیو دا احترام کرنا، نبی پاک نے فرمایا ماں دیاں سہیلیاں دا تے پیو دے بیلیاں دا. یہ پنجابی اچ میں ترجمہ کیتا حدیث پاک دا. نبی علیہ السلام نے فرمایا کہ ماں دیاں سہیلیاں دا تے پیو دے بیلیاں دا اوویں ہی اکرام کرنا ہے، اوویں ہی احترام کرنا ہے جویں تو اپنے والدین دا احترام کرنا ہے. تے ماشاءاللہ اسی جویں جویں خطیب جویں جویں عالم وڈا ہوندا چلا جاوے، اگے ہوندا چلا جاوے، تو پھر سانو یاد ہی نہیں رہندا. میں حضرت حافظ محمد یحییٰ عزیز میر محمدی رحمت اللہ علیہ دا نام لیا، چند بندے انہاں نو جانتے ہون گے لیکن رحمت اللہ علیہ ایک دو بندیاں نہیں آکھیا ہے. اے اللہ دے ولیاں نو منن دا کنسیپٹ میں تے اپنے تڑے لانا ذرا تانوں ویکھ کہ اپنا آئینہ ویکھیے نا، ذرا شیشہ ویکھیے ایک دوسرے دا. المرأۃ المسلم مرآۃ المسلم، مسلمان واسطے کی ہے آئینہ شیشہ. تے آپاں شیشہ ایک دوسرے دا بنیے نا، ایک دوسرے نال گل بات کریے. تسی کہندے ہو قاری صاحب ایتھے انگل کان وچ پھسا کے نا تے تے بیٹھ کے تے جناب لمبی لا کے راگ تے جناب شروع ہو جاؤ تے آخر تک کوئی گل ساریاں طرز دے نال تے قاری صاحب بلے بلے ہو جائے. میں تے ایہو جی تقریر نو تقریر مندا ہی نہیں ہاں. تو سن کر نہ بلا، زندگی چ نہ بلا، میرا ایک کوئی بیان میرے واسطے آخرت اندر کافی ہو جائے گا. شاید ویس آجد صاحب علامہ ویس آجد صاحب یہ دوسری دفعہ میری بات سن رہے ہیں، شاید مینوں یاد ہے میں پہلی دفعہ کتنے کیتی سی تے دوسری دفعہ جتھے میں کر رہا ہوں اتنے بار کہ میں دوسری دفعہ آیا اس پنڈ تے باہر کہ پیارے بھائیو پیارے ویریو، اللہ دے ولیاں نو یاد رکھیا کرو، اللہ دے ولیاں نو. تے میری جماعت دا ہر عالم رب دا ولی ہے. جے تیرے ننگے تڑنگے ہو سکتے نے نا تیرے بقول تیرے کنسپٹ دے مطابق، تے میرے الحمدللہ کلین شیف بھی رب دے ولی نے. اللہ اکبر کبیرہ. حضرت حافظ صاحب فرمایا کرتے سن، برخوردار تواڈے واسطے بات ہے کہ جدوں کوئی بات کرنی ہے سننی ہے اکھاں چکھاں پا کے توجہ نال پورے انہماک نال پوری تگو دو نال بات سننی ہے، تاکہ گل اکھاں چکھاں پا کے گل کیوں سننی کرنی ہے، گل دیر تک یاد رہندی ہے بیٹا. حضرت حافظ صاحب نے بات دسی سانو یاد رہ گئی، اسی اگے کر چھڈی، ثواب حضرت جی نو مل جائے گا انشاءاللہ. اللہ اکبر کبیرہ. انتہائی مختصر، بس 15-20 منٹ، زیادہ تو زیادہ 25 منٹ 30 منٹ تو لگ بھگ میں گفتگو کراں گا. میں اللہ دے پاک کلام وچوں ایک آیت مبارکہ تلاوت کیتی. پوری آیت مبارکہ دا میں ترجمہ بھی نہیں کراں گا، ٹائم تھوڑا ہے، صرف 2 جملیاں تے میں گفتگو کراں گا. وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ. اے میرے نبی جی ان کی تعلیم و تربیت فرمائیے کس چیز کے ساتھ؟ کتاب والحکمہ. ماشاءاللہ پڑھیا کرو، اپنے بچیاں نو بھی ترجمہ پڑھایا کرو، خود بھی پڑھیا کرو. کتاب و حکمت کے ساتھ ان کی تعلیم و تربیت فرمائیے. اللہ اکبر، اللہ اللہ اللہ.
میرے نبی علیہ السلام نے انہاں دی تعلیم و تربیت فرمائی کتاب و حکمت دے نال، بڑی دانائی نال۔ حکمت دا مطلب دانائی، کتاب رب دی کتاب، کلام اللہ قرآن مجید۔ پیاریا قرآن مجید دے بارے اندر خود بھی ایک صفحہ ایک ورقہ ضرور سویرے ترجمے نال پڑھیا کر، تے شام نو بخاری شریف دا ایک صفحہ پڑھ لیا کر۔ 2-2.5 سال لگتے نے، بندہ ذرا دین دے مزید قریب ہو جاندہ ہے۔ علماء کتے غلط بات کرن تے بندہ انہاں نال گل بھی کر لیندا ہے۔ اس کر کے ترجمہ خود پڑھیا کرو۔ کوئی بندہ بات کرے، دعوت سب تو بڑی دعوت ہے کہ جیڑا ساتھی ملے، جیڑا بحث کرے، جیڑا گل کرے، انہوں کہا یار پہلا قرآن پاک دا ترجمہ پڑھ۔ آج کل تقریباً ہر بندہ اردو سمجھدا جاندا، نہیں تے موبائل وچ سن لوے۔ ترجمے دی ترغیب دیو لوگاں نو، ایک دوسرے نو کہو، ترغیب دیو، خود بھی عمل کرو، ترجمہ قرآن دا ضرور پڑھو تے اپنیاں اولاداں نو قرآن دے قاری حافظ عالم بعمل بناؤ۔ اج ایک حضرت صاحب دس رہے سن میں فلانے مدرسے کی تعداد ہے جی صرف 27 بچے شعبہ کتب دے۔ ساڈا سب تو بڑا ادارہ 500-600 تعداد نہیں ہونی، تے میں کہدے نال موازنہ کراں اپنی جماعت دا، میں کہدے نال موازنہ کر کے آکھاں کہ تعداد کنہ دے اندر زیادہ ہے۔ پیاریا تو میں اپنے بچیاں نو قرآن و حدیث پڑھان تو ہی گئے۔ اللہ اکبر، اللہ اللہ، توجہ فرمانا ذرا۔ اللہ سبحانہ وتعالی نے اپنی پاک کلام اندر ارشاد فرمایا، ساؤنڈ بالکل فارغ ہے جی تہاڈا، اپنی جان تے کھیڈن والی گل ہے۔ اللہ کریم نے فرمایا اے میرے محبوب محمد صلی اللہ علیہ وسلم۔ پیارے اے جڑیاں ڈبلنگ کھولن نال آوازاں کھولن نال ساؤنڈ نہیں ہوندا۔ اللہ دے بندیو اگر 1-2 کھولنیاں وی نے تے بالکل بند نہ ہوندا، ہن سنگ ہی نہ گھٹ دیا جے 1-2 اے جڑی ڈبلنگ ہوندی نا 1-2 آوازاں کھولن بس انہاں کہ وسل ادا کھول دیو ایک جگہ تے آواز ٹکا دے، ہن کھولیا جن چھیڑیا جنہاں نو۔ اللہ اکبر، اللہ اللہ اللہ۔ اللہ کریم نے فرمایا اے میرے محبوب جی انہاں نو قرآن پڑھ کے سنا دیو، انہاں نو قرآن سناؤ، انہاں نو میری آیتاں سناو۔ اللہ دے نبی قرآن سنا دے نے نا، اللہ دے نبی آیات دی تلاوت فرما دے نے نا، انہاں آیتاں دے اندر فرمایا آیاتی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ۔ فرمایا اے میرے نبی جی انہاں دے تزکیے کرنے نے نا، انہاں نو صاف کرنا ہے، انہاں نو پاک کرنا ہے تاکہ اندروں بھی پاک ہو جان، اے باہروں بھی پاک ہو جان۔ میرے نبی انہاں دیاں اندرونی طہارتاں فرماندیاں ہویاں انہاں نو توحید سکھلائی ہے نا، جدوں رب دی توحید سکھلا دتی تے اے اندروں پاک ہو گئے۔ اللہ اکبر، اللہ اللہ۔ ہن بیرونی طہارتاں اللہ دے نبی دا فرمان ہے نا، الطہور شطر الایمان۔ فرمایا صفائی نصف ایمان ہے، صاف ستھرے رہنا۔ اے نہیں کہ کپڑا نمائی ہوئے، جتی نمی ہوئے تے گل بن دیئے، نا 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 نا۔ کپڑا لیڑا بھویں پرانا ہی ہوئے، جوتا بھویں پرانا ہی کیوں نہ ہوئے، چادر بھویں پرانی کیوں نہ ہوئے، لیکن وہ صاف ہونی چاہی دیئے، وہ پاک ہونی چاہی دیئے نا۔ میرے نبی نے لدیاں طہارتاں فرمائیاں، انہاں دے تزکیے فرمائے، کتاب نال قرآن تلاوت فرما کے میرے نبی لدیاں طہارتاں فرما دے نے۔ اللہ اکبر، اللہ اللہ اللہ۔ نالے نبی میرے انہوں سکھلان دے لے والحکمہ، دانائی دے نال، حکمت دے نال، پیار نال، محبت دے نال، بڑے اعلیٰ اسلوب نو یعنی معیار بڑا اعلیٰ رکھ دیاں ہویاں، اسلوب بڑا پیارا اپنا دیاں ہویاں۔ اللہ اکبر، اللہ اللہ۔ گل ذرا تینوں ایویں چلان دا جاواں، ابتدا تو کراں۔ میرے تیرے پر رحمت پیغمبر علیہ السلام، میرے نبی علیہ السلام مکیوں ہجرت کر کے مدینہ طیبہ تشریف لے آندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی جدوں مدینہ پاک اندر آندے نے نا، ادھروں مدینے دے اندر گلاں ہو رہیاں نے، گھر گھر دے اندر باتاں ہو رہیاں نے، محمد آ رہے نے، محمد آ رہے نے، محمد آ رہے نے نا، محمد آ رہے نے۔ درود دی چھال پانا ذرا صلی اللہ ہو۔
ہاں نبی دا نام آوے درود پڑھنا واجب ہوندہ تو چھل پائی جانی ہے درود پڑھنا واجب ہو جاندہ ہے اللہ اکبر اللہ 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 میرے نبی دا تذکرہ کہنا ایمیں پورے مدینے دے اندر باتاں ہوں دیاں نے نا بیبیاں گل کر دیاں نے بندے آپس اندر بات کر دینے نا کوئی کہندہ میں فلاں تحفہ دیاں گا حضور آنگے کوئی کہندہ میں فلاں گفٹ پیش کراں گا کوئی کہندہ میں فلاں تحفہ دیاں گا کوئی بی بی کہندی میں فلاں تحفہ دیاں گی کوئی کہندہ میں فلاں تحفہ حضور نو دیاں گا باتاں چل رہیاں نے نا ادھروں میرے نبی علیہ السلام دی سواری مبارک مدینہ شہر دے اندر داخل ہوندی ہے نا سامنے یہودیاں دا محلہ ہے نا سامنے پہندے ہیں یہودیاں دا محلہ اے محلے دے اندر سامنے گھر والا ایک یہودی ہے نا جدا رستے دے سامنے ہی گھر ہے نا اے یہودی دیاں 4 بیٹیاں نے نا لیکن ایک کاروباری یہودی سارے ہی کاروباری ہویا کر دینے یہودی دا ہر کم کاروبار نل وابستہ ہویا کردہ ہے یہودی دا جہاد کاروبار نل وابستہ یہودی دی عبادت کاروبار نل وابستہ یہودی دا فراڈ کاروبار نل وابستہ یہودی کاروبار ہر کم مندر کاروبار کیتا کردہ ہے اے یہودیاں دا خاصا ہے نا یہودی نے کاروبار واسطے جانا ہے نا اپنیاں بیٹیاں نو 4 دھیاں نو ایویں کمرے دے اندر بند کردہ ہے تالا لگا کر کے اپنے کام تے روانہ ہو جاندہ ہے نا ادھروں بچیاں آپس اندر گل کر دیاں نے بڑی بہن کہندی ہے نی نکیو اسی سن دیاں نا مدینے دے اندر آج کیڑی شخصیت دی آمد ہو رہی ہے نا آج مدینے دے اندر یعنی یسرب دے اندر آج کیڑی ہستی آ رہی ہے نا اخی جی محمد صلی اللہ علیہ وسلم تشریف لے آ رہے نے نا ساڑا بابا تے سانو لاک کر گیا ہے نا بند کر کے چلا گیا ہے ہن اسی محمد انہاں نو ویکھاں گیاں کیویں انہاں دی زیارت کیویں کراں گیاں نا بڑی بہن کہندی ہے ننکیو ایویں کریا جے میں تھلے کندھ نال لگ کے بیٹھ جاواں گی چھوٹی میرے موڈیاں تے چڑھ جاوے میں کھڑی ہو جاواں گی او دیوار نو پکڑ کر کے تے اتنا چڑھ کر کے ویکھے تے مینوں دسے تسی ویکھو تے مینوں دسو کیسے نے حضور دے آن دا ٹائم ہو گیا اللہ اکبر اللہ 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 اے بڑی بہن چھوٹی نکی موڈیاں تے چڑھی ہے نا تے دن دا صبح دا ویلا ہے نا اللہ اکبر اللہ یعنی دن نکلیا ہویا ہے نا اے چھوٹی بہن چڑھ دی ہوئی فوری بول دی ہے نا کہندی ہے طالع البدر علینا اے کہندی ہے نی دنے کیڑے چن چڑھ دینے تو کیڑا دینو چن ویکھ لے آئی تھلے آ جا ذرا ہاں نکیے تو ہے دے تو وڈی تو آ جا ذرا تو چڑھ کے ویکھتے دس او چڑھ دی ہے نا کہندی ہے اشرق البدر علینا او بھی کہندی ہے چن چڑھ پہ آئے اللہ اکبر کبیرہ وارو واری چڑھ دیاں نے نا تے کلمے کی بول دیاں نے کہندیاں نے طالع البدر علینا من ثنیات الوداع وجبت شکر علینا ما دعا للہ داعی ایوہا المبعوث فینا جئت بالامر المطاعی اے میرے نبی دی صفت کر دیاں نے میرے نبی دی نعت پڑھ دیاں نے اللہ اکبر اللہ اللہ ادھروں ایسے قبیلے دیاں دوسریاں بچیاں سامنے کھلوتیاں نے نا تے پڑھدیاں نے کہندیاں نے نحنو جوارم من بنی نجاری یا حبذا محمد من جاری ادا ترجمہ کیتا میری جماعت دے میاناز مصنف میاناز شاعر ادیب خطیب
سید عبد الغفار شاہ مشہدی رحمت اللہ علیہ ਇਹਦਾ ਤਰਜਮਾ ਕਰਦੇ ਨੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹ ਬੱਚੀਆਂ ਬੋਲ ਕੇ ਪਤਾ ਕੀ ਕਹਿੰਦੀਆਂ ਸਨ ਪੰਜਾਬੀ ਚ ਦਾ ਤਰਜਮਾ ਕਹਿੰਦੀਆਂ ਨੇ ਅਸੀਂ ਕੁੜੀਆਂ ਕੌਮ ਅਨਸਾਰ ਦੀਆਂ ਜਿੰਦ ਜਾਨ ਨਬੀ ਤੋਂ ਵਾਰ ਦੀਆਂ ਇਹ ਯਹੂਦੀ ਦੀਆਂ ਬੱਚੀਆਂ ਨੇ ਅਕੀਦਾ ਕੈਸਾ ਰੱਖਦੀਆਂ ਨੇ ये नहीं कहती आप तो हर आशिक के घर तशरीफ लाते ही हैं हमारे घर में भी हो जाए चरागा या रसूल अल्लाह नहीं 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 कहदियां ने अल्लाह जी केडे सोहने वेले आए ने साडे घर विच हजरत आए ने हर पासेओ चालन चाहे ने पईयां गलियां हुण चमकार दिया मेरा ख्याल एक बस कर दी इत्थे गल हाँ जी शेख फरमाते ने जारी रखो तो कितों आवाज़ है जी लगे रहो तो कई पासों आवाज़ आई जारी रखो अल्लाह अकबर कबीरा अल्लाह तुहाडी सारे दी मोहब्बत कबूल फरमाए बस आखिरी दो चार बातां अल्लाह अकबर अल्लाह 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 आज जरा सुनता जा मैं जड़ी बात अर्ज कर रहा सा ना अल्लाह अकबर कबीरा मेरे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी अलैहि सलाम नु गिफ्ट देने दे बारे अंदर बातां हो रही ने ना कि सोने नु तोहफा देंगे गिफ्ट देंगे ना इधरों सारे आए ने ना मदीना वर पिया सारे दा सारा ते मदीने वालियां दा मिजाज तुसी चंगी तरह जानदे हो ना कि मदीने वालियां दे मिजाज अल्लाह ने बड़े डाडे बनाए ने बड़े जरखेज दिलां दे मालिक जरखेज जमीन दे मालिक जरखेज दिलां दे मालिक मेरे नबी जिस घर दे अंदर तशरीफ फरमाने ना इवें सारे लोग आए तोहफे तहाइफ दे करके रवाना हो गए जदों लोग चले जाते ने अल्लाह अकबर कबीरा मेरे नबी ने वेख्या एक औरत उन्हें अपने बाजू दे नाल अपने छोटे जे बच्चे नू पकड़िया होया है ना मैं सीरत दी किताब अंदर पढ़िया छोटा जिहा बच्चा नाल है ना अर्ज कर दिए या रसूल अल्लाह अल्लाह दे रसूल जदों पूरा मदीना गल्लां कर रहा सी हुजूर नु फलां तोहफा देंगे ना फलां गिफ्ट देंगे जदों मैं अपने घर दे अंदर आंदी मैनू मेरे घर दे अंदर कोई तोहफा नजर ना आंदा कोई गिफ्ट नजर ना आंदा क्योंकि दो दो तीन तीन डंगां दी खांदे जो कोई नहीं है ना गुरबत बहुत ज्यादा है हुजूर जी जदों मैं अपने पूरे घर दे अंदर नजर मारी मैनू कोई शय नजर ना आई ते मेरी नजर पई अपने अनस ते मैं क्या गल बन गई मेरी अल्लाह दे नबी जी मैं तुहानू ओ तोहफा देंगी ओ गिफ्ट देंगी जेड़ा पूरे मदीने चो किसी ने ना दिता होए हुजूर जी अनस मेरा पुत्र मेरे बुढ़ापे दा सहारा है लेकिन मैं अज तो अपना अनस तुहाडा गुलाम बनानी आ सोने मैं घर नहीं लैके जाना ना सुन तुहाडियां खिदमतां ही करेगा अल्लाह अकबर कबीरा अल्लाह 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 दे नबी दे कोल हजरत अनस हुजूर दे कोल रहना शुरू कर देंदे ने ना मैं कुरान पढ़िया सी ना अल्लाह करीम फरमाया वा युअल्लिमुहुमुल किताब वल हिकमा सुनदियां जादरा मैं दी मिसाल देंदा जावां हजरत अनस फरमांदे ने ना हुजूर ने मैनू एक दिन आवाज मारी अनस
برخوردار بچیو وڈیو استادو ضرور بات سنیا جے اللہ دے نبی نے آواز ماری انس میں عرض کیتا جی جی یا رسول اللہ دے رسول انس حاضر حضور حکم ارشاد فرمائیے میرے نبی فرمایا انس بازار اندر چلا جا اب پیسے لے جاتے سامان لے کر کے آ حضرت انس فرماندے نے میں پیسے پکڑے تے سامان دا پوچھیا تے گھروں نکلا نہ مانا میں جدو بازار جان تو پہلے میں بازار دے اندر آیا تے پہلے چوک اندر آیا چرستے تے آیا چرستہ چوک جدو میں بازار اندر آیا اوتھے میلہ لگیا ہویا سی نا اوتھے کو کھیڈاں چل رہیاں سن اوتھے کھیڈاں چل رہیاں سن کھیل کودیاں باتاں ہو رہیاں سن کھیل تماشا جاری سی اج دے لفظاں دے اندر نال ترجمہ کرتا جاواں یعنی حضور اوتھے گیماں چل رہیاں سن اوتھے گیمنگ ہو رہی سی نا یعنی گیماں کھیڈیاں جا رہیاں سن او نوجوانوں ویریو بچیو جدو بندہ گیم دے دھیانے لگ دائے گیماں اکثر بیبیاں آ کر کے کاری صاحب ساڑا پوتر ایتے گیماں کھیڑ دا رہندا ہے ساڑی گل نہیں مندا آکھے نہیں لگدا حضرت کاری صاحب ویکھو نا ایدہ پیو کیڈا چنگا نماز نہیں پڑھدا گیماں کھیڑ دا رہندا ہے پوری رات گیماں تے بیٹھا ہے دی پوری رات لنگ جاندی ہے نا نوجوانوں ایک گیماں گوماں کو چنگی چیز نہیں ہویا کر دیاں وقت دا ضیاع ہویا کر دیاں نے وقت دی بربادی ہویا کر دیاں نے جیڑا ٹائم تو ادھر لانا ہوندا ہے اور رب دی پاک کلام قرآن مجید تے لایا کر اللہ اکبر اللہ اللہ حضرت انس فرماندے نے میں گیماں دے اندر مصروف ہو گیا نا کتنی دیر گزری ٹائم لنگدا گیا ویلا لنگدا گیا حضرت انس فرماندے نے ہوندا کی ہے نا میرے موڈیاں تے گرم گرم جیا کوئی ہاتھ محسوس ہویا جویں کسی نے میرے موڈے نو پکڑیا ہے کہندے نے میں جو گھم کر کے ویکھیا تے او جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہندے میں اللہ دے رسول بننے ویکھیا حضرت انس چھوٹے جے بچے کہندے نے میں اللہ دے رسول بننے ویکھیا تے میں کمب گیا مینو یاد آ گیا انس تو تے گھروں سامان لین واسطے آیا ہویا انس تو تے گھروں سامان لین واسطے آیا کیڑے کماں دے اندر کھڑا ہو گیا گے نا ایویں ہی ٹائم ضائع کیتا گھر والے بھی پریشان حضرت انس فرماندے نے میں کمبی جا رہے ہاں اللہ دے نبی نے جدو میرے چہرے بننے ویکھیا میرے جسم دی کپ کپاہٹ بننے ویکھیا حضور نے ویکھیا کہ تیرے بچے نو کچھ ہو ہی نہ جاوے حضرت انس فرماندے نے سب تو پہلے میرے محمد مصطفیٰ مسکرائے نے حضور مسکرائے بچے دا ٹمپریچر لیول تے آوے کو ٹمپریچر جڑا ہو گیا بڑھ گیا کو تھوڑا جا لیول تے آوے بچہ کو تھوڑا جا تے اللہ معاف فرمائے ساڈا کام ہے کہ ڈرا کے بچہ ہی مارنا ہے اسی مار کے چڑھنا ہے اسی اپنی انا غصہ ہرشا بچے چو کٹنی اللہ معاف فرمائے حضرت انس فرماندے نے اللہ دے نبی مسکرائے نے میں تھوڑا جا کول ہویا ٹھنڈا سمجھ آئی نہ کو گل ہو رہی اللہ دے نبی فرمایا انس یار انس میں تینو گھروں روانہ کیتا میں ویکھیا کہ ہن تک میرے انس نو واپس مڑ آونا چاہیدا سی میں محمد تیرا انتظار کردا رہیا میں ویکھیا کہ ہن انس نو آ جانا چاہیدا سی انس تو نہیں آیا میں پھر انتظار کیتا انس نو آ جانا چاہیدا سی انس تو پھر نہیں آیا انس جدوں چر واوا ہو گیا ٹائم زیادہ گزر گیا میرا دل پریشان ہو گیا مینوں پریشانی لگ گئی کدھر میرے انس نو کچھ ہو ہی نہ گیا ہوئے کدھر کوئی ایکسیڈنٹ نہ ہو گیا ہوئے کدھر کوئی حادثہ پیش نہ گیا ہوئے کوئی مسئلہ نہ بن گیا ہوئے حضرت انس فرماندے نے نا اللہ دے نبی نے انہی گل کی تھی میں تے پانیوں پانی ہو گیا اللہ اکبر میں کی عرض کیتا فرمایا وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ میرا تیرا کردار کیے بچے نو مارنے تھوڑی جی گل کرو میرے سامنے واقعات موجود بچے دے دانت توڑ دیتے گئے بازو توڑ دیتا گیا پسلیاں توڑ دیتیاں گئیاں وڈے بھائی نے ماریا باپ نے ماریا استاد نے ماریا بڑے نے ماریا مار مار کر کے لہو لہان کر دیتا اکثر اخبارات دے اندر سوشل میڈیا تے خبراں چل دیاں رہندیاں نے فلانے استاد نے بچے نو ماریا تے ماری چھڑیا او کیڑا دین پڑھیا تسی او کیڑی کتاب دا مطالعہ کیتا کیڑے نبی دا کلمہ پڑھ دیو نا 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 نا
حکمہ کدھر گئی، کدھر گئی وہ دنائی، کدھر گئی وہ باتاں۔ حضرت انس فرماندے نے اللہ دے رسول دے سامنے او دن تے حضور دی خدمت اندر میرا آخری دن، سارے دن میں حضور نو کدی کلا نہیں سی چھڑیا۔ حضور قضائے حاجت واسطے تشریف لے جاؤں دے، میں لوٹا کروا پانی دا پکڑیا ہوندا تے میں نال نال ہوندا، پیچھا منہ کر کے کھڑا ہو جاندا، حضور آواز مارن تے انس فوراً خدمت اندر حاضر ہو جاوے۔ میں جدو بڑے بیٹھے ہون ویسے بھی بات لمبی کرن دا عادی نہیں ہاں۔ اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین والمسلمات۔ نالے میں اپنے وعدے دے مطابق آ گیا سا، 8 بجے انہوں نے کہا سی جی تمہیں سٹیج دیاں گے، شارق شبیر صاحب دا وعدہ سی، انہوں دے الفاظ اگر میرے موبائل چ درج ہون تھے تے انہوں دا وعدہ سی تے انہوں نے جی مینوں حضرت 15-20 منٹ پہلے دیتا تے تواڈی پھر وہ شان دے خلاف ہے نا جی، بس جزاک اللہ۔ ماشاءاللہ جیتھن محترم جناب خطیب ابن خطیب سرمایہ اہل حدیث حضرت مولانا قاری عبدالحفیظ فیصلہ آبادی صاحب